مرنا مرنا ہری کوئی آنکھے مرنا مرنا ہری کوئی آنکھے تے میں بھی آکھاں مرنا اور جس مرنے بچ میلی نہ کوئی اس مرنے نو کی کرنا تے ولی اللہ کدی مردے نہیں تے کردے پردہ پوشی کی ہویا جے دنیا تو ٹر گئے نال خاموشی اللہ اکبر میاں محمد بخش عارف کھڑی آپ بڑی پیاری گل دستے نے آپ فرما دے میں کلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا لوئے لوئے بڑی پیاری گل آپ فرماندن بندہ مومن زندگی جا تھوڑا جا وقتی اس وقت نو رب دی یاد وچ گزار لے لوئے لوئے پانڈا پر لے کڑیے جے تد پانڈا پرنا شام پیو بن شام محمد کر جا دینو جرنا مرشد الاجبال وسیم محسن صاحب حضور سلطان صاحب دا بیت پڑھ کے میں گل مکا دینا آپ فرما دینے جے رب دی وعدت چاہنا ہے تے اپنے مرشد دے نقش قدم تے چلیا جے وعدت رب دی چاہنے مل مرشد دیاں تلیاں مرشد لطفا کرے نظارہ گل تھی ونے سب کلیاں اینا گلہ بچوں ایک لالا ہو سی گل نازکی گل پھلیاں دوئے جہان او مٹھے باہو جنہ سنگ کیتا دو ڈلیاں اللہ کریم بھائی علی سنجم صاحب اور برادر محترم نقیب محفل اور توڑے علاقے ہر دل عزیز شخصیت ساڑھے انتہائی محبت کرنے والے برادر محترم وسیم محسن صاحب اور جتنے حضرات نے اس محفل اندر شرکت کی تھی قبلہ پیر سید نعیم شاہ صاحب احسان علامہ محمد حافظ احسان الحق سیالوی صاحب جتنے علماء کرام سادات کرام ساڑھے سران دے تاج نے جنہ دے نام میں لے سکیا جنہ دے نام میں نہ لے سکیا جتنے حضرات دور و نزدیک تو آئے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے